رلے پہ وقت انشاءاللہ اساں بہو وڈا ایک عالم دین الحمدللہ تیرے سامنے تو آپ کو سناون واسطے تو آپ کو واز نصیحت یا گالی دساون واسطے اساں انہوں کو دعوت کیتی ہے میں میزبان ہاں میں کو زیادہ نہیں پڑھنا میں کو استاد صاحبہ ٹائم نہیں دے سیا بہرحال میں میزبان جو ہاں میں انشاءاللہ ٹائم دا آپ خود خیال کرے سا میں ادا پیامی کے کئی بندے عجیب ہوندن جی میں تو آدھے وچو کئی بیٹھن تھا ہے بات انہاں دی شکل دیکھ کے ایک قطع میں پڑھنا چاہنا کہ کئی بندے عجیب ہوندن کئی بندے عجیب ہوندن امیر ہو کے غریب ہوندن نبی دے ذکر چوے بلندن جیندے چنگے نصیب ہوندن ماشاءاللہ تسا بول پاوے الحمدللہ تسا اساجی میں کٹے نہ تھے ساکو کانڈ گئیے کنہاں کو الحمدللہ دعوت نامہ گئے جنہ اے محفل جلسہ رکھائے تے الحمدللہ وقت جنہ جلسہ رکھوائے انہاں بھی دعوتہ لکھتے ہیں تے ایمیں بندہ او نہیں آتا جے کو حضور دا کانڈا نہ ملے الحمدللہ جے کو حضور دا کانڈا ملے وہ تشریف گھن کے ہے کہ عشق والیاں دا کانڈا ہو دے عشق والیاں دا گانڈا ہو دے صاف ای دل دا بھانڈا ہو دے ذکر چامر اوہ آندے جے کو سیندہ کانڈا ہو دے ذکر چامر اوہ آندے جے کو سیندہ کانڈا ہو دے میں ہیک نات اندہ ہیک دو شیر پرساں وقت ہیک شیر شان صحابہ دا ہیک دو شیر مولا علی دی شان دا پڑھ کے میری حاضری مکمل جنہیں اتھیں ہی بیٹھے ہوئے ایک بلند آواز لاکہ دی ذات تن تھار تے درود پرسو تو میں ہیک دو شیر نات دا پڑھ کے سناواں محبت نال درود پڑھ دل جان دے میں صرف تو آکو آیا سیٹ کرن واسطے تے میں کو نہیں لگتا ہے تو سمیڈے کول سیٹ تھی ویسو چلو میں نہ کرے سا تے سارے الحمدللہ وہ بھی مہمانن میری الحمدللہ بزرگ دے یار دوست بزرگ دے سنگی جناب شاعر اہل سنت غلام فرید چشتی صاحب لیا دی سرزمین تو وہ بھی تشریف گھنن انہوں کو بھی سو انشاءاللہ تو وہ ضرور سیٹ کار گھن سن ایک دفعہ محبت نال چلو میں توڑے وطن و سیب تھا میری لاج رکھن واسطے ایک دفعہ آپ چھوڑے سبحان اللہ اوے آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا نبیاں دے سلطان دے میں کیوں نہ تعریف کرا نبیاں دے سلطان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا آمنہ دے دل جان دے میں کیوں نہ تعریف کرا جس دے صدقے اللہ سی نے کل کائنات بڑھائے دو جگ دے وچ بعد خدا دے میرے نبی دی جائے جس دے صدقے اللہ سی نے کل کائنات بڑھائے دو جگ دے وچ بعد خدا دے میرے نبی دی جائے عرفہ اعلیٰ شان دے میں کیوں نہ تعریف کرا عرفہ اعلیٰ شان دے میں کیوں نہ تعریف کرا نبیاں دے سلطان دے میں کیوں نہ تعریف کرا ٹائم بالکل مختصر ہے نتا تو آپ تھوڑی بہت تشریح کر کے بھی سنا مہا برحال سمجھدار مجمع میں شیر پڑھتا پہ پوری توجہ کرے سے کہ آندیاں سونے سجدے کیتے منگیاں